السلام علیکم ناظرین، سندھ جے قومی ہے عوامی شاعر سائیں محترم سرویر سجاوتی جو خوبصورت غزل اواں جے سامنے پیش خدمت ہے۔ سروے چے تو اواں جے ان نقاب تے لکھاں تے چھا لکھاں بلا، اواں جے ان نقاب تے لکھاں تے چھا لکھاں بلا، نقاب منج حجاب تے لکھاں تے چھا لکھاں، اواں جے شان مان تے اواں جے شوق شغل تے، اواں جے شان مان تے اواں جے شوق شغل تے، اواں جے ان شباب تے لکھاں تے چھا لکھاں۔ سمو تے چنڈ تھا لگو اٹھو تے سج اباریو، سمو تو چنڈ تھا لگو اٹھو تو سج اباریو، آؤں تو جناب تے لکھاں تو چھا لکھاں بلا، اواں جے سونہ تے لکھیل کروڑا کتاب دس، اواں جے سونہ تے لکھیل کروڑا کتاب دس، آؤں کہیں کتاب تے لکھاں تو چھا لکھاں بلا، کھلو تو کھڑیو تھا پون پبن جا گل کھان میں، کھلو تو کھڑیو تھا پون پبن جا گل کھان میں، اے مو مہتاب تے لکھاں تے چھا لکھاں بلا، اواں سا پیار دو ہوا تے دو پیو کبو ہو تے دو این ثواب تے لکھاں تے چھا لکھاں بلا، جے بولیو تے بابی ہا پورن اے بھل بھلو سڑن او چنگ این رباب تے لکھاں تے چھا لکھاں، جے بولیو تے بابی ہا بورن اے بھل بھلو سڑن او چنگ این رباب تے لکھاں تے چھا لکھاں بلا، اواں جے قرب پیار کھاں متھے تخت ن تاج آ، اواں جے نیہ نواب تے لکھاں تے چھا لکھاں بلا، اواں جے قرب لے کڑاں اواں جے پیار لے پچاں، اواں جے قرب لے کڑاں اواں جے پیار لے پچاں، اَیاں کہیں عذاب تے لکھاں تے چھا لکھاں بلا، اواں جے اکھین ماں پیو اے مست تھی گھما پیو، اواں جے اکھین ماں پیو اے مست تھی گھما پیو، ودیک کہیں شراب تے لکھاں تے چھا لکھاں بلا، ہلو تے ہرنیوں ٹہن، ہلو تے ہرنیوں ٹہن ٹلو تے ڈھیلڑیوں ٹہن، تو سوں اچے صاحب تے لکھاں تے چھا لکھاں، جدیں بوار کھولیو تو واس جو ونے جہاں، جدیں بوار کھولیو تو واس جو ونے جہاں، اے موتی اے گلاب تے لکھاں تے چھا لکھاں بلا، ملوں گو روز روز تھا، ملوں گو روز روز تھا پوئے بھی چپ چاپ بئی، ملوں گو روز روز تھا پوئے بھی چپ چاپ بئی، ان باہ لگی حجاب تے لکھاں تے چھا لکھاں بلا، اواں جے ان نقاب تے لکھاں تے چھا لکھاں بلا، نقاب منج حجاب تے لکھاں تے چھا لکھاں بلا۔ مہربانی۔